أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون۔ اے ایمان والےو میں تڑتے روزے فرض کیتے ہیں جس طرح پہلی امتاں تے روزے فرض سی، عیسائیاں تے روزے فرض سی، یہودیاں تے روزے فرض سی۔ میں سوال کرنا چاہنا ہے اج مسلماناں تے روزے فرض اللہ سی بھوکے رہیے تینوں کی فائدہ ہے؟ اللہ پاک فرماندے نے جدوں میں تینوں بھوکا رکھاں گا 115 16 17 گھنٹے تینوں احساس ہوئے گا تیرے نال دے گھر غریب دی بھوک دا کی عالم ہوئے گا، تینوں احساس ہوئے گا تیرا بھی پیاسے دی پیاس دا کی عالم ہوئے گا۔ ذرا سنیے اللہ پاک فرماندے نے میں سہریاں افطاریاں دیاں فضیلتاں دس کے لوکاں نوں کھانیاں دی دعوت کیوں دوائی ہے؟ اللہ آندا میں نہیں کھاندا میرے پیاریاں نوں کھوایا کرو۔ اللہ کھان تو باہ کہنا اللہ آندا میرے پیاریاں نوں کھلایا کرو، غریباں نوں یتیماں نوں کھلایا کرو لعلکم تتقون تاکہ تسی پرہیزگار بن جاؤ۔ ایتھے میں ایک جملہ کہاں گا اللہ پاک نے روزے کیوں بھیجے نے؟ روزہ حیا دا درس دیندا وے، روزہ تقوی دا درس دیندا ہے۔ اج کنے لڑکے نے جنہاں چاند رات نوں رمضان دی پہلی رات مغرب والے شروع ہوندی ہے تے چاند نکلیا تے پہلا ہی میسج اپنی جانو مانو نوں بھیج دیتا ہے جی آپ کو چاند مبارک، آپ کو رمضان مبارک۔ شیم پاریو افسوس کرتا ہوں تم نے آتے ہی رمضان کے مقصد کو فوت کر دیا۔ روزہ تے تینوں غیر محرم نال گلاں کرن تو بند کرن واسطے آندا ہے، روزہ تے تینوں حیا سکھان آندا ہے، روزہ تے تینوں تقوی سکھان آندا ہے، روزہ تے تینوں طہارت سکھان آندا ہے، روزہ تے تینوں میرا حیادار بنانا آندا ہے۔ کتنے نوجوان بیٹھے نے میرے سامنے، کوئی فیکٹریاں دے ملازم نے، کوئی ہوٹل دے ملازم نے، کوئی نابے والا دوست ہے باہر پردیسی بیٹھے نے، کتنے نوجوان موبائل لے کے بیٹھے اپنی جناب جی فرینڈ نہ دی شپ دے اندر جتنیاں لڑکیاں دے نمبر انہوں نے میسج بھیجے رمضان مبارک دے، یہ اللہ کے رمضان مہمان مہینے کے تم نے آتے ہی انسرٹ کر دی، اس کے آنے کا مقصد فوت کر دیا۔ رمضان حیا سکھاتا ہے۔ میں صحیح البخاری سے پڑھے آئے 194 ہجری جی امام بخاری پیدا ہے، نبی پاک تو 184 سال بعد پیدا ہے۔ وہ امام بخاری جنہ 63 سال دے اندر میرا 7297 حدیثاں صحیح بخاری چ نقل کی دیاں نے۔ یہ امام بخاری ہے جنہ دے شاگرداں چ 200 ہجری نو امام مسلم پیدا ہے جنہ صحیح مسلم لکھی۔ وہ امام بخاری لکھتے ہیں نہ دی دین حیا دانا ہے جدے کرو حیا مک جائے وہ تو دین محمد مک جاندا ہے۔ میرے نبی فرماندے نے جدے کول حیا مک جائے جتھے مرضی دفع ہو جائے اسلام نو دی کوئی لوڑ ہی نہیں۔ صحیح بخاری چ لکھے ہے قرآن تو بعد کتاب صحیح البخاری میرے نبی دے فرمان دی۔ میں اینے بیٹھے جے لاہور جو پوچھنا چاہنا ہے کنے بچے نے نبی اللہ اندہ لعلکم تتقون۔ اج میں قرآن دی تفسیر کر رہا ہے نکات دے نال ذرا لفظ سنیا جے اللہ اندہ تاں کہ تم پرہیزگار بن جاؤ۔ ہن میں ذرا تھوڑا جا آپریشن کرنا ہے اس لفظ دے اندر لعلکم تتقون تاں کہ تم پرہیزگار بن جاؤ۔ اج کنے روزے دار بیٹھے کنے روزے دار بیٹھے جنہ روزہ رکھ کے جھوٹ چھڑ دیتا وے، جنہ روزہ رکھ کے چغلی چھڑ دیتی ہے، جنہ روزہ رکھ کے حسد چھڑ دیتا ہے، جنہ روزہ رکھ کے بغض چھڑ دیتا ہے، جنہ روزہ رکھ کے اپنے موبائل چو لوکاں دیاں بیٹیاں دے نمبر کر دیتے ہیں۔ میں کتنے روزے دار دکھا سکتا ہے لڑکے روزے رکھ کے اپنے موبائل چ غیر محرم لڑکیاں دیاں تصویراں رکھ دینے۔ مینوں دس جڑا روزہ تیرا موبائل پاک نہیں کر سکیا تیرا دل کیویں پاک کرے گا؟ تزکیہ نفس یہ کس چیز کا نام ہے؟ جیڑا روزہ تیرے موبائل چو ایک نمبر ڈیلیٹ نہیں کرا سکیا غیر محرم دا، مجھے بتا وہ تیرے دل سے قدورت کیسے ڈیلیٹ کرائے؟ کتنے نوجوان ہیں جب سے یہ روزے آئے درس بڑے سنے ہوں گے، میں امید کرتا ہوں یہ جو میں باتیں کر رہا ہوں نا انشاءاللہ تم کیلے بیٹھ کے سوچو گے کہ یار واقعہ ناصر مدنی صاحب آئے سی انہوں نے ایسا جملہ پیش کیتا ہے کہ روزہ تیرے موبائل چو کسی لڑکی دا نمبر ڈیلیٹ نہیں کرا سکیا وہ تیرے دل دے وچ قدورت کیویں بٹھا سکیا۔
آج کتنے بیٹھے ہو ذرا سوچتے جاؤ، اپنے دل کے اندر بیٹھتے جاؤ. بھئی آپ کوئی یہ پیسے نہ دے، صرف تقریر سنیں، بعد میں آپ مسجد کو دینا. ذرا بات سنیں، مینوں باہر دے شہراں چ بڑے پیسے ملتے ہیں، اپنی مسیتوں نام ہی ملن، بعد چ میں کٹھے ہی لے لا. تسی ہم تقریر سننی ہے، جنی دیر میں بولنا ہے. اللہ جنے بیٹھے نے حاضری قبول فرمائے. عرض کرنا چاہ رہا کنے بیٹھے جے لفظ سننا، صرف گلا سنیاں نے. میں چاہنا ایک ایک گل نو جی لفظ بٹھاواں تیرے دل چ. اے لالا کن تتقون دا مطلب کی ہے؟ اللہ آندا مینوں کچھ نہیں ملنا تینوں بھکھیا پیاسیا رکھ کے صبح تو لا کے شام تک تو بھکھا رہے. اللہ نو کی فائدہ ہے؟ اللہ آندا میں تینوں احساس دلانا چاہنا ہے. عرض کرنا چاہ رہا ہوں ایتھے میں جملہ کہاں گا کنے بیٹھے جے کنے دے دل چ احساس آیا ہوئی کہ میں اپنے گھر دے اندر نہ جی روزے رکھن واسطے گھی لے کے آیا ہوں، میں اپنی فریج رکھن واسطے فروٹ لے کے آیا ہوں، ملک شیک بنانے واسطے سٹرابری لے کے آیا ہوں. ہن روزہ احساس دا نام ہے. کنے دے دلاں چ احساس بیٹھا ہے کہ میرے بھرا دے بچے مسجد دے وچ صفاں تے جا کے مولوی اگے ہاتھ کرن گے، نمازیاں اگے ہاتھ کرن گے. میرے بھرا دے بچے یتیم نہیں، میری بہنوں دے بچے یتیم نہیں. کنیاں دے دل چ احساس آیا ہے بتا جڑا روزہ تینوں بھرا دے یتیماں نو اپنے بیٹیاں دے برابر نہیں کھڑا کر کے دکھا سکیا، میرے نبی دے سامنے کیویں لے کے جائے گا؟ تیرے روزے نے تو تیرے یتیم بھتیجے کے لیے تیرے دل میں احساس نہیں پیدا کیا. بتاؤ کتنے بیٹھے ہیں؟ اللہ جاندا ہے گل سیویاں دی نہیں، گل پھیونیاں دی نہیں، گل ویرا سموسیاں دی نہیں، گل جناب کچوریاں دی نہیں، گل جناب جی 5 کلو آٹے دی نہیں، گل بیسن دی نہیں، گل پھیونیاں دی نہیں، گل فروٹ دی نہیں گی. یہ تے لاہور دی منڈی چوں ہی لب جاندیاں نے. یہ سیویاں تے فروٹ ویرا قصور دی منڈی چوں ہی لب جاندیاں نے، حافظ آباد دی منڈی چوں لب جاندیاں نے، فیصل آباد دی منڈی چوں لب جاندیاں نے، شیخو پورے دی منڈی چ لب جاندیاں نے، اے گجرا مالے دی منڈی چ لب جاندیاں نے، اے بینک سٹاپ تے ویراؤ پچھرے چ لب جاندیاں نے، چونگی امرسر چدرائے روڈ تو لب جاندیاں نے، نستر تے وانٹن چ لب جاندیاں نے. پر ہاتھ جوڑاں گا نام نہاد روزے داراں کے ویراں ہر منڈی چ ہر شے لب جاندی ہے. پر انہاں منڈیاں چ میرے ویرا سیویاں نے جان والا ویر نہیں لبدانا، اپنے بھتیجے یتیماں نو کھانا کھلان والا باپ نہیں لبدانا. انہاں منڈیاں چ بہناں نو ویر نہیں لبدے. اللہ جاندا ہے انہاں منڈیاں چ بہناں نو ویر نہیں لبدے. اور نہیں دیاں بہناں نو تے میں کہاں گا نہیں بہنے تینوں نہیں جیسا کتے نہیں لبنا، ناصر مدنی نو ہو جیا یار نہیں لبنا. میں ٹیلی فون کرنا یار میرے گھر دا کام کرا دے، اپنے تو ود انہیں کام کرا کے دینا، اپنا کام چھڑ کے چھے دا بازار پھرنا. وہ دی دکان تو میں فرنیچر نہ پسند آنا، اور دکان تو میں نو پسند آنا. انہیں کدی کان چے شکوا نہیں کیتا کہ میرے کل سودا نہیں لے دے. میں جملہ کہاں گا سبے پیڑانے مندیاں ہر مندی براواں دی پیڑ او بہنوں کی جوندیاں مر کے دناں دے ویر. او پتر موئے نہیں بول دے ناصرہ پاوے ہو کے مرن فقیر. او بہنوں کی جوندیاں مر کے دناں دے ویر. کئی براواں دی وجہ تو میرا بہناں دے ساس مک گئے، سسا پھبے کٹن فرعون بن گیا. کہندیاں ایڈی ساؤندی تیرا پیو مریا تیرے برا کیوں نہ ہوندے، تیری عید لے کے کیوں نہ ہوندے، تیرا راشن لے کے کیوں نہ ہوندے. تلوار دے پھٹ مل جاندے نے پر منہ پھٹ سسا دے پھٹ دے بول نہیں ملن دیندے. تلوار دے پھٹ مل جاندے نے، تیراں دے پھٹ مل جاندے نے، میرے ویرا گولی دے پھٹ مل جاندے. ہر زبان دیاں گولیاں بندیاں مرن تے مجبور کر دیندیاں نے. میں ترجمہ کراں گا لوکاں دیاں جد اجڑن دیاں ٹر جاندیاں نے پیکے. میں اجڑی کہ
किस पासे जावां सौरे रहना पेके। अज किन्ने भरा बैठे ने जिन्हां दी वजह तो भैणां दुखी ने, किन्ने भरा बैठे ने कदी दिल च एहसास नहीं आया। इथों टेलीफोन वीर खैर भैन दे दिल च एहसास किन्ना है? भैन मैं गलैक्सो स्टाफ तो बोल रहा है, मैं नस्तर तो बोल रहा, खाने तो बोल रहे हैं, गज्जू मद्दे तो बोल रहा मैं। वीर खैर है इस वेले पुल भैन जड़ा वीर तेरे ना बोलता नहीं। तवज्जो मेरे वाल अर्ज करना यासर बेटा कल बड़ी वड्डी है सुनिया जे ध्यान देना। वीरा लफज बड़ा वड्डा है दर्द वाला जुमला सुनिया जे कहते ने वीर खैर भैन जड़ा वीर तेरे ना बोलता नहीं। अज अल्लाह नू प्यारा हो गया पैदा करने वाले दी कसम उठाना। टेलीफोन बंद होने तो पहला आंदियां भांडे मांजन वाली भैन होवे, लोकां दे कपड़े धोण वाली होवे। हाजी साहब लोकां दे भांडे मांज के पुत्र पालन वाली होवे, पर फोन ते आंदी वीरो मैनू माड़ी न समझिया जे वीर दा कफन मैं लैके आउणे, आखरी जोड़ा मैं लैके आउणे। तू 5 गज ना देवे 18 गज लैके आउंदियां ने। जिवें हुसैन दी भैन दैन करबला च गया सी सर मेरे कोई दोष न देवी वीरा मैं मजबूरी किथों ले आवां अज कफन में तेरा शहर मदीना दूर। हर मेरे कोई दोष न देवी। मैं वेख्या बीवियां मैयत को चुप कर जांदियां ने। खावन दी मैयत पई होवे बीवियां मापियां नू कपड़े विछा देंदियां ने। खावन दी मंजी पई होवे बीवियां खामदां नू वेखियां मैयत पई होवे मापियां नू बिस्तरे भी विछा देंदियां ने। होवे भरा दी मैयत भैणां मैं वेखियां अपने जम्मे भुला देंदियां ने, सौरे भुला देंदियां ने। भरा दी मैयत को पैंदियां ने। रात दे 3 बजे हुण सारे सौ जांदे ने। ए वीर दे मुंह तो कपड़ा पीछे करके चुमदियां वे वीरा एक बार बोलते सी सब परदेसी वतनी आए तुम्ही वीर मोड़ मुहारा। मैं करोड़पति होवां भाई शाहद करोड़पति होवे हिस्सा पाके काम कर लिए। मैं कहां मेरी जुत्ती पालिश कर, दूसरा कहे मेरी कर। मैं पार्टनरशिप च कमांगा नहीं, असी बराबर दी हिस्सेदार हां। जिदे कोल मर्जी कराओ मैं नहीं करनी। भैन भी जग ते अनमोल रिश्ता है, बाबत दे वेड़े विच हिस्सेदार भी है। भरावां दियां जुत्तियां भी पालिश कर देंदी है, तस्मे भी बंद कर देंदी है। मैं वेख्या भरावां दे घरां च बर्तन मांजदियां भांडे धोंदियां जवान हो जांदियां ने। सौरियां दे घर च भांडे धोंदियां बुढ़ियां हो जांदियां ने। धीआं हुंदियां ने दौलतां बगानियां साडा केड़ा जोर बाबला। जदों मैं अपनियां धीआं दे हाथ चुम लेना हुंदा है मैनू कई बार लोग पुछ लैंदे खैर। मैं क्या मापियां दे घर ही हथ चुमान। मैं अगे वेखे सस एक कम छड़ के आंदी भांडे धोला, भांडे धुप गए ने कपड़े धोला, कपड़े धोते ने जाले ला ला, जाले लथ गए ने बैड दियां चादरां धोला, चादरां धुप गई ने झाड़ू मार ला। सौरियां दे कम करदियां मैं वेख्या कब्रां च जा वड़दियां ने। पर बेईमान सौरे होई लफज कहंदे निकल मेरे घरों। जवानी ला दिती सौरियां दे नाल, पोतरे जम के दोतरे जम के दुनिया तौरत जाए। मैं लफज कवांगा तियां रानियां किन्ना जमियां ते किन्ना ले जानियां। हाथ जोड़ देता हूँ आज मैं ग्लैक्सो की जामिया मस्जिद में। ओ मेरे बच्चों माँ बाप के घर में अपनी बहनों को बेटियों को इतनी ऐशे दे लो। ये औरत जात सारी जिंदगी दुख में गुजारती, इनू किदों सुख मिलता है। 6 बजे उठती है, बच्चों का नाश्ता तैयार कराया, बच्चे स्कूल गए बर्तन धो देती है, बर्तन धो के ना जी
لنچ تیار کر دیے، ابھی بچے سکول سے آئے، کھانا کھلایا، ٹیوٹر آ گیا، اس کو کھانا کھلایا، پھر بچوں کو ٹیوشن بھیجا، ٹیوٹر کے پاس ٹیوشن سے واپس آئے، قاری احمد پڑھانے کے لیے آ گیا، اس کے بچے نبی اللہ جی پڑھاؤ، پھر شام پڑ گئی، خامد آ گیا، اس کو کھانا کھلایا سلایا، ابھی 10 بجے آنکھ لگاتی ہے، ایک بچہ آ گیا، ماما دروازہ کھولو، پھر دروازہ کھول دی، رات 12 بجتے، پھر 1 بجتا، 2 بجتے، ایک بیٹا آیا، ماما دروازہ کھولے، ماں نے چپکے سے دروازہ کھول کے سلا دیا، صبح 5 بجے پھر اٹھی، 6 بجے کھانا تیار کیا، بچوں کا ناشتہ ہے، میں 1 کروڑ انعام دیتا ہوں، 10 ملین ہوتے کروڑ میں، کوئی بندہ میرے مجمع سے کھڑا ہو، کسی کی بیوی نے، کسی کی ماں نے یہ گھر میں لڑائی ڈالی ہو، اٹھ کے میں نے تیرے گھر نہیں رہنا، تیرے بچے بھی سون نہیں دیں دے، اللہ کی قسم ہے، یہ بیویاں یہ مائیں اپنا سکون تیرے نام کر دیتی، ان کو سکون کہیں قبر میں جا کر ملتا، اپنا سکون تمہارے نام لکھا دیتی۔ بہت یاد آتی ہے ماں، بہت یاد آتی ہے ماں، میں ہوں کون یہ جتنی آنکھیں اشک بار ہیں، بہت یاد آتی ہے ماں، بہت یاد آتی ہے ماں، میں ہوں کون مجھ کو بتایا تھا ماں نے، مجھے پہلا کلمہ سکھایا تھا ماں نے، وہ چاہتی تھی میں کچھ نہ کچھ بن کے آؤں، رب سے ملاتی ہے ماں، بہت یاد آتی ہے ماں، وہ اپنے ہاتھوں کھلاتی تھی مجھ کو، اماں سیریاں آ گیاں نے، سیریاں پکان والیاں قبراں چ چلے گیاں، ایتھے جملہ کہاں گا، ایک دفعہ سیری تے پرجائی جگائے گی، پھر نہیں جگائے گی، ایک دفعہ پرا جگائے گا، پھر نہیں اٹھائے گا، اللہ کی قسم ہے، یہ ماں بار بار جگائے گی، ادھر 10 منٹ رہ گئی، منجی دے کول ہی روٹی لے کے آ جائے گی، ایتھے ہی بیٹھ کے کھا لا، وہ اپنے ہاتھوں کھلاتی تھی مجھ کو، کبھی میٹھا دودھ پلاتی تھی مجھ کو، کبھی لوریاں بھی سناتی تھی مجھ کو، تھپک کر سلاتی ہے ماں، بہت یاد آتی ہے ماں، کتنے ڈالر کمائے گلے یار پوچھ دے، روٹی کھا دیے کہ نہیں گلے ماں پوچھ دی، راتی ستائے کہ نہیں گلے ماں پوچھ دی، کنے ڈالر لے آیا گلے اولاد پوچھ دی، آئی فون لے آیا گلے یار پوچھ دے، رڈ لے آیا ہے کہ نہیں گلے یار پوچھ دے، آئی فون لے آیا گلے یار پوچھ دے، کنی چھٹی لے آیا گلے ماں پوچھ دی۔ یہ افطاری ساری جدو کرنی ہے پہلے ماں باپ نو کھوایا کر، بیوی بچے کہن خیر کیا کر، انہاں نے مینوں سیریاں کھوا کھوا کے جوان کیتا وے، افطاریاں کڑا کڑا کے جوان کیتا وے، جملہ بڑا درد والا ہے، بیوی جملہ نبی لفظ کہن والا ہے، 1 سال ہور لالا گلے پت کر دے نواں ویزا تو لوالا گلے، بیوی کر دی نواں مکان بنالا گلے یار کر دے، چھٹی لے کے تو آ جا گلے ماں کر دی، چھٹی لے کے تو آ جا گل ابن سلامت جملہ نہ دی، چھٹی لے کے تو آ جا گل
جڑی ہر ویلے کہے میرے کول آ پتر باہر نہ جاوی میرے سا مک دے کدی 5 منٹ بیٹھ جا کر روندے آ ویکھ شریک وی بوئے اج میری تقریر تو بعد فوراً بازار جانا اتھوں کریانے دے وچوں ماں تے بہناں تے ویرا بیٹیاں دی راشن لے کے تر جاؤ انہاں دے پنڈاں وچ شہراں وچ جتھے تیاں وی آئیاں بہناں وی آئیاں تاکہ روزہ تینوں احساس دا درس دیندا ہے تاکہ کہے روندے آ ویکھ شریک وی بوئے ڈولے دے بن ماواں دے کاوی ٹکڑے کھولے دے اپنیاں ماواں والی تھاں کوئی لیندا نہیں اتلے منوں تے ہر کوئی پترا کہہ لیندے پھٹے پرانے کپڑے تن تے پترو 3 سوٹ لے آنے جائی تے ماں دے ماں کہے پتر ایک ہی بڑا سی اماں میرے بھی 3 ہی لینی چاہیے دا ٹرو دا مرو دا تے میں کیوں نہ 3 لے آواں اماں تے تیرے لے آندے ہی اجے پورے کر رہا میں وعدہ تے اجے میرے کول ہون ہی نہیں دیا تیرے نہیں اندرے موڑدا پیا میں جملہ درد والا پھٹے پرانے کپڑے تن تے ہنڈوندی اے بھکھیاں رہ کے لوکو پتر جوندی اے ودی کٹی جے مل جاوے تے کھاندی اے بادشاہاں والے لاڑ آپ لڈاندی اے ٹھنڈے سالن لوگ کھانے پہ جاندے جد ماپے قبری ڈیر لا لیندے بھابیاں کدی نہیں ماواں بڑیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے گھر دھیاں دے لئی کدوں کوئی تھاواں ہوندیاں نے ماں مری تے رشتے مک گئے کھیڑ سی ماں دے سامان نال تیرا گھر چنگا لگدا تیرے سونے سامان نال عیداں تے شبراتاں لوگ گھراں آئے وہ نہیں آندے پھر محمدی جنہاں نوں موتاں لے جائے اج کنے بیٹھے نے میں جملہ کہاں گا عبدالعظیم صاحب بیٹھے نے انہاں دی والدہ مینوں شادی ایدی تے ملی تے پتر دی شادی تے پتر نو رو کے یاد کیتا میں جملہ کہاں گا عیداں تے اج بھائی بہنوں ہی ملے ہیں میرے بھائی نہیں دا تے مینوں کہندے سی انہاں لی دعا کرایا جے اتے اماں آئی ہوئی ہے عیداں تے شبراتاں لوگ گھروں نو آئے میں نہیں نو اللہ جاتا گھنا تینوں گلیاں دے ککھ روندے نہیں میں صدقے جاواں وہ سونے چنا عیداں تے شبراتاں لوگ گھراں نو آئے وہ نہیں ہوندے پھر محمد جنہاں نوں موتاں لے جائے میں درد ہونا جملہ کہاں گا اللہ جانتا ہے اللہ کو سنیا جے اسی 5 پرا 3 پہنا پر ایک دیاں بھی میرا باپ نے خوشیاں نہیں دیکھیاں اے رنگ میرا تے اینا سونا نہیں میرا بابا میرے تو بھی بہتا سونا سی پر میں شیر پڑھنا انہا مٹی پڑھ کے قبر دے ایتھے چان منور صورتاں دین دے قبری پا روزیہ چے روز قبرستان جایا کرو فجر پڑھ کے قبران تر جیا کرو نالے موت اپنی یاد آوے نالے ماپیاں دی دعا منگایا کرو ایتھے چان منور صورتاں دے قبری پا ایتھے رنڈیاں ہون سہاگنا اجے منو نی لتا چا ایتھے کانے بنن والیاں مارن رو روٹا ایتھے بندیا پرونا اے تو آیا پرونے آنو جانا پیندا اے ایتھے کسے بھی نہ پکا ڈیرا لایا اس دل نوں میں بڑا سمجھایا اینا ہتھاں نال
ہن بادا بنایا پرونے آنو جانا پیندا ہے پچھی انہاں ماواں کولو انہاں دا کی حال ہے ٹر کے اج دے کولو نہیں جیا جوانے انہاں ماواں وی مولانا عالم سلفی صاحب دا پتر بہت ہویا تے انہوں یاد کردے رہندے ہوندے دی میں ایتھے ایک شعر پڑھاں گا میرا جملہ سنیا جے ایتھوں ٹرن جنازے گبروਆਂ دے کل پین لباس فقیراں دا ایتھے رونا پوے شہزادیاں نوں ایتھے مندا حال وزیراں دا تدبیراں دے چارے نہیں چلدے جدوں تیر وجے تقدیراں دا جنہاں نوں روزیاں دی اہمیت سنیا جے پتہ ہوے کہ اللہ مینوں اے کیوں بھئی سکر دوپہر لگی ہوئے ایتھے مسجد دے نبی سکاوے چ یا اپنے گھر دے واش روم چ بندہ نہا رہا ہے اتوں ٹھنڈا پانی موٹر دا ڈگدا ہے دوپہر نوں پیاس لگی ہوئے حلق خشک ہوئے بندہ پانی دا قطرہ بھی نہیں اندر جان دیندا کی وجہ ہے چار چپیرے تے کوئی نظر نہیں پیندی کی آندا میرا اللہ مینوں ویکھ رہا ہے اچھی بولو میرا اللہ مینوں روزہ تمہیں یہ سکھانے آتا ہے کہ دنیا کا تو کوئی بھی کام کرنے لگے تو روزہ تیری عادت بنا دے کہ تو کہے نہیں بھی میرا اللہ مجھے دے آج کنے بندے نے جنہوں دی عادت ہے اس طرح ذرا سوچو ہاں اتنے بیٹھے ذرا ایمان سے بولے کو ہے بلکہ مسجداں دی دیواراں تے حضرت لکھنا پہ گیا ہے تمہیں کیمرے کی آنکھ دیکھ رہی یہ مسلمان کی کتنی ایمان کی کمزوری ہے کہ قاری یاسین صاحب یہ کیمرے کی آنکھ دیکھتی ہو تو کام کرتے ہیں مگر دو کیمرے مالک نے ادھر سے لگائے ہیں جب کیمروں کا وجود ہی نہیں اے دو کیمریاں تو نہیں ڈر ہوندا تے ایک دوار والے کیمرے تو ڈر ہوندا ہے اوتھوں والا کیمرہ لگا ہوئے ڈیٹا اڑ سکدا کہ نہیں بولو ریکارڈنگ چھڑ سکدا کہ نہیں بتی چلے جاوے یو پی ایس بند ہو جائے ریکارڈنگ نہیں نہ کروں می جائے نیری جائے دو کیمرے لگے یہ ڈیٹا سیف کر رہے ہیں میموری سیف ہو رہی ہے چاہ پانی تے بھی نہیں ڈیلیٹ ہونی ایتھے جنہ مرضی کھاتا ڈیلیٹ کرا لو ضمنی اپنی مرضی دی لکھا لو بولو جھوٹا سٹام لے آ کے بیان دوا لو ہر کام ہو رہے ہیں ہر جڑے کیمرے لگ گئی یہ کس روزے دی میں لفظ کہہ رہا ہے کہ روزہ لعلکم تتقون یہ تمہیں سکھانے کے آتا ہے یہ مشق ہے کھوتی ریڑی ہے نا اپنے مالک دے بوئے تو ویلی چ جائے ویلی تو مالک دے بوئے تے آئے ایک دن مالک نو کام پہ جائے تسی کہہ رہے سڑک تے ویکھیا کھوتیاں کلیاں ہی سیدھیاں تریاں جا رہی ہوندی بولو وہ دے اتنے کوئی وہ ڈرائیور کوچ مین پیلٹ نہیں ہوندا اچھی بولو پیلٹ تے لوکی آپ ہی پرا ہوندے جاندے نے بھائی یہ اتنے ڈرائیور نہیں ہے پر وہ سیدھی تری جاندی اپنے بوئے تے پہنچ جاندی اس کی عادت بن گئی ہے اس نے اپنے مالک کی کھرلی کو کھایا اور اپنے مالک کے گھر کو دیکھا وہ خوہ تو چل کے گھر پہنچ جاندی ہے ایک گدی نو ایک گدے نو ناب جی عادت نے بنا دیتی ہے کہ میں ایتھوں کھانی ہے ایتھوں لیاونی ہے انہوں زمین پہلی خوہ دا پتہ لگ گیا کھرلی دا پتہ لگ گیا وہ 3 دنوں بعد کلی مالک دے بوئے اگے جا کے سیر مار کے بوا کھول کے اندر لنگ جاندی ہے چلیا تو 30 روزے رکھ کے 30 نمازی روزیاں دیاں نمازاں پڑھ کے سحریاں کھا کے افطاریاں کھا کے 11 مہینیاں دی عادت نہیں بنا سکیا کہ میں مالک دے بوئے تے جانا 30 دنوں دی عادت کتنے بیٹھے ہیں بنی عادت کسے دی کدی میں نے ایک مسجد والے نے کہا جی صفا کٹھیاں کرنی ہے میں قادری کرنی ہے اے جی نمازی بڑے ہو گئے میں 2 دن اوکے سوکے کر لو 3 دن یہی وادو ہو جانی ہے آہو ساڈا چاہت ہوندا 2-3 دنوں دا بولو ہیں جی ہے نا میرا ایک دوست انہیں مینوں گل سنائی کہتے ہم غیر مسلم آدمی کے ساتھ کام کرتے ہیں انہیں مینوں کہا بھی روزہ تو رکھیا ہے تو یار تو جھوٹ کیوں نہیں بولن دیا کہندا نہیں بھائی مسلمانوں دے روزے نے تے اسی انہاں دنوں وچ جھوٹ نہیں بولتے ڈردے ہیں اللہ تو گناہ معاف کراؤنے تو انہیں کہا پھر تسی انہیں کہا یار تہاڈا مذہب بڑا سوکھا ہے تسی 1 مہینہ نہیں جے بول دے ساڈے مذہب چ 12 مہینے پابندی ہے اساں نہ کٹ توڑنا ہے نہ دھوکھا دینا ہے تے نہ کسی نہ جھوٹ بولنا
وہ غیر مسلم نے زچ کیتا مسلمان نو کہ کڈا تہاڈا اسلام ہے کہ تانوں ایک مہینے لی روکدا ہے، ساڈا مذہب ہر ویلے سانوں روکدا ہے۔ اللہ ساڈا مذہب تے ایک مہینہ روزیاں واسطے آندا ہی 11 مہینے والی مومن بنان واسطے کہ اے دے تے جڑا زنگ لگا ہے پالش بج جاوے تے 11 مہینے ہی مومن رہے۔ آ کنے بندے نے جڑے روزے دار بیٹھے نے انہاں دا ایمان اس ٹائم بہت اچا ہے تے روزیاں تو بعد ویکھیا جی ہم روایتی مسلمان ہیں صرف کنے بیٹھے جے 2-4 گلاں سنا کے میں تے دعا کرانی ہے لفظ سنیا جی حضرت سعید بن عامر حضرت فاروق اعظم نوان کے کہندے نے عمر اللہ تو ڈر کے فیصلہ کری ہن دسو بھئی 22 لاکھ مربع میل دا حکمران سارے بولو کنے لاکھ 22 لاکھ مربع میل دا حکمران ہے تے ساڈے اتھے کسے ایس ایچ او کو کہہ سکدا جا کے کہ اللہ کو ڈر کے فیصلہ کریں نہیں کہہ سکدا نا جج دی تے عدالت چ نہیں کو وڑ سکدا حضرت عمر بیٹھے نے سعید بن عامر کہندے نے اللہ تو ڈر کے فیصلہ کریں تے جناب عمر نے نہیں کہا اینو پرچہ دے کے اندر کر دو یہ بھی نہیں کہا کہ دا نام لکھ لو اینو کسے پرچے چ پھساواں گے آپ یاسر صاحب یہ بھی نہیں کہا کہندے نے اینو نال لے جاؤ میرے بھائی اکبر دے صاحبزادہ دے جملہ بڑا سنن والا ہے کہندے نے اینو نال لے جو کہندے نے سعید بن عامر مینوں ڈرانا ہے کہندے ہاں میں تانوں ڈرانا ہے اللہ تو ڈر کے فیصلے کریا جے حضرت عمر کہندے نے جا تینوں پرانے علاقے دا گورنر بنا دیتا ہے جڑا مینوں اللہ تو ڈرانا ہے آپ اللہ تو کنا ڈرن والا ہے گا سعید بن عامر گورنر بن کے چلے گئے ایک دن حضرت عمر نے چھاپا ماریا میں ویکھاں نا اے کڈا کو حاجی ہے جڑا مینوں ڈراؤن آیا ہے آپ کڈا وڈا مومن ہے آندے نے او برادری والیو اوے لوکو اپنے گورنر دیاں شکایتاں لے کے آ جاؤ تہاڈا گورنر تہاڈے نال کی سلوک کردا ہے سامنے جمع ہو کے سنیا جے تے آنا ایک بندہ آندا حضرت سانوں بڑیاں اے تو شکایتاں نے اے روز لیٹ آوندا ہے حضرت عمر نے کہا ہاں بھئی اپنا جواب دے نا انہیں نہ وکیل دا بہانہ بنایا نہ تیاری دا بہانہ بنایا اللہ والیاں دیاں ہر ویلے تیاریاں ہوندیاں نے اے بہانے والے او ہوندے نے جڑے کڈے کھوٹے ہون حضرت عمر نے بہانہ نہیں لایا سعید بن عامر نے بہانہ نہیں لگایا حاجی شاہ صاحب کیسا منظر ہوئے گا ایک وقت دا امیر المومنین ایک وقت دا گورنر سامنے کھڑا ہے اکھاں چوں آنسو نکلن لگ پئے آندے نے امیر المومنین اے تے اللہ نے معاملہ سے تساں زار کرنا چاہیا تے کر لو میں روز لیٹ کیوں ہونا ہے سن لو تے آنا ہے میری بیوی میرے گھر دے وچ آندی بچے کھڈاندی ہے تے میں آٹا گنن لگ پینا ہے پھر میری بیوی روٹی پکاؤندی تے میں بچے کھلاون لگ پینا ہے انی دیر چ میں لیٹ ہو جانا ہے حضرت عمر دیاں چیخاں نکل گئیاں کہندے نے او سعید بن عامر تو نال ملازم کیوں نہیں رکھیا کہندے نے حضرت مینوں ڈر آندا ہے کہ تے اللہ قیامت نو کہنا دے تیرے رایا دے وچ جدوں ہاتھ نہ تو کام کر سکدا ساں تے تو کیوں رایا تے بوجھ بن کے غلام رکھیا ہے میں تے اپنے مالک تو ڈر کے نوکر نہیں رکھیا اج ساڈے حکمراناں دیاں گڈیاں دے گیٹ کھولن لئی وی نوکر نے سپیکر دی کرسی گھماون لئی وی نوکر نے سنیا جے تے آن نال حضرت سعید بن عامر روئی جا رہے نے عمر بھی روئی جا رہے نے کہندے نے دوجی شکایت ہے اے 15 دناں بعد چھٹی کر لیندا ہے حضرت سعید بن عامر آندے نے دوجے دن سن لو میں 15 دن چھٹی کیوں کرنا ایک دن حضرت میرے کول ایک ہی جوڑا ہے میں صبح نو دھو کے سکاونا ہوندا ہے تے دھوندیاں سکدیاں شام پے جاندی تے میں چھٹی کرن تے مجبور ہو جانا ہے کہندے نے تو وقت دا حکمران ہے تو 2 جوڑے سوان